محمد مصطفى لیا عرش والے بھی اج دیکھن میرے مہمان دی عرش والے بھی دیکھن میرے مہمان دی اللہ فرماتا ہے جبریل تیرا محبوب اگر آرام کرنا ہوئے تو گستاخانہ بے انداز نال نہ جگاوی بلکہ جڑیاں تیری اکھاں دیاں پتلیاں تے میرے محبوب دے قدماں دے نال مل مل کے سرکار نوں جگاوی تے آکھی ہزار تے ہزار کی